سبحان الله لجبال ربنا ارشاد فرمایا عن ابي زيد يعني عمر بن الاخطب الانصاري قال صلى بنا رسول الله رسول الله صلى الله تعالى عليه وسلم الفجر وصعد المنبر فخطبنا حضرت الزهر فنزل فصلى ثم صعد المنبر فخطبنا حتى حضرت العصر ثم نزل فصلى ثم صعد المنبر فخطبنا حتى غربت الشمس فأخبرنا بما كان وبما هو كائن فأعلمنا أحفظنا حضرت عمر بن اخطب انصاری رضی اللہ تعالیٰ عنہ آپ فرما دینے گے فرمایا میرے کملی والے فجر دی نماز پڑھا کے میرے کریم آقا منبر تے بیٹھ گئے گے میرے آقا نے نماز پڑھا دیتی نماز پڑھا کے حضور منبر تے بیٹھ گئے گے میرے آقا نے تقریر شروع فرما دیتی گے صحابہ اکرام دوزانو کملی والے دے سامنے بیٹھ گئے ادب نال کملی والے دے سامنے بیٹھ میرے آقا منبر تے بیٹھ کے تقریر کر رہنے گے نوجوانوں کے دیو سونی محفل ہوئے گی جدے وی تقریر سنن والے صحابہ اکرام نے تقریر کرن والے نبیان دے امام نے سارے صحابہ اکرام کمنی والے دا فرمان سن رہے گے میرے آقا منبر تے بیٹھ کے تقریر فرما رہنے گے صحابہ اکرام کمنی والے دا چہرہ ویکھ دینے گے بس ہاتھ جوڑ کے عرض کر دینے سونے آؤ اسی تے اکو ہی کما گے صحابہ بھی بول کے کہندنے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں میرے کریم آقا منبر تے بیٹھ گیا وسعید المنبر حضور منبر تے بیٹھ گیا فخطبنا میرے آقا نے تقریر شروع فرما دیتی حتی حضرت الظہر حتی کہ زور ہو گئی میرے کریم آقا پھر مسلط ہے فنازل فصلہ حضور پھر مسلط ہے میرے کریم آقا نے پھر نماز پڑھائی وسعید المنبر پھر میرے کریم آقا منبر تے بیٹھ گئے حتی حضرت العصر حتی کہ عصر ہو گئی میرے کریم آقا پھر نماز عصر دی پڑھائی پڑھا کے حضور پھر منبر تے بیٹھ گئے حتی غربت الشمس حتی کہ سورج غروب ہو گیا میرے کریم آقا فجر تو لا کے مغرب تک حضور نے تقریر فرمائی تے صحابہ اکرام فرما دینے لوگوں میرے کریم آقا نے جڑی فجر تو لا کے مغرب تک تقریر فرمائی ہے نا اُتے وچ کوئی ہور گلہ نہیں بیان کیتیاں میرے آقا نے جڑے واقعات ہو گئے جڑے ہونے جڑے ہون والے نے میرے کریم آقا نے سارے تو پہلے ہی بیان فرما دیتے ہیں آئی لوگ کہنے ہیں علم غیب نہیں یہ علم غیب نہیں تو ہور کی دے صحابہ فرماندے نے فاعلمنا احفظنا ساڈے وچ وڈا عالم او ہوندا سی جڑا کملی والے دے زیادہ فرمان یاد رکھدا سی تے سارے صحابہ بس کملی والے دے فرمان سن کے کہندے نے جی جس پاسے وی ٹر جائے سرکار نظر رکھی دے جس پاسے نٹری جائے سرکار نظر رکھی دے اے بیٹھے نے مدینے وچی تو جگ دی خبر رکھی دے کے بیٹھے ماجلہ سکن